کرو دوستاں دے ملازاں وتیرے سانو آخ دینے وہابی بے پیرے انہاں نو کتے ملنی ٹوئی نہیں کیونکہ انہاں بے پیراں دا پیری کوئی نہیں میرے دوستاں دا غلط بیان سنو کن لا کے یہ ساڈا اعلان جدی دنیا اتے نہ ملدی نظیر ساڈا پیر لوگو پیران دا پیرے جدا نام لیا سینے ٹھنڈ پہ جائے تے بلان دے اتے جویں کھنڈ پہ جائے جدا نام لیا سینے ٹھنڈ پہ جائے تے بلان دے اتے جویں کھنڈ پہ جائے مدثر مزمل بشیر و نذیر اسی ہاں مرید اس دے تے او ساڈا پیرے کئیاں دی نظر چو پھیرے سائی نہیں لیندی ساڈی ہور کدرے نظر ہی نہیں پیندی سانو سونے ورگا تے دسدا کوئی نہیں سانی ساری دنیا تے جسدا کوئی نہیں اسی کوئی نہیں کر دے اضافی سانو ساڈا پیر کلا ہی ہے کافی بہتے پیراں والے ہو ویرو پراؤ جے انجدا کو ہے تے سانو دکھاؤ جاؤ ساری دنیا دا چکر لگاؤ جے لبدا ہے کوئی تے لب کے لے آؤ تاڑے پیرو مرشد جننے بھی نے سارے ساڑے پیر دے پیران دے اتوں دی بارے ساڑا پیر سارے جہانوں نیارا جدا نام نامی محمد پیارا صلی اللہ علیہ وسلم